مومنوں کی ہے کمر پہچان یا علی مدد، ظلمتوں کے دور میں امان یا علی مدد۔ فرشتے آسمان سے غلام بن اترتے ہیں، پکارتی ہے جب میری زبان یا علی مدد۔ پہلی پہلی حاضری ہے، 5 منٹ صرف توجہ کرنی ہے۔ جناب عاشق راہی صاحب، اجازت ہے جی؟ جتھوں گل چھڑی ہے، جتھوں سارا کجھ چھڑیا ہے، اتھوں گل چھیڑوں گا کہ وفا خدا تے خدائی دا رشتہ ہے، ایہہ سچ الاون دا ناں وفا ہے۔ وفا خدا تے خدائی دا رشتہ ہے، ایہہ سچ الاون دا ناں وفا ہے۔ سرور رحمت لئی اپنی مرضی مٹا وکھاون دا ناں وفا ہے۔ کفر سارا جے مل کے کہیں دی پاکیزگی دی گواہی منگے، تاں گود مریم چوں پاک عیسیٰ دے لب ہلاون دا ناں وفا ہے۔ تاں گود مریم چوں پاک عیسیٰ دے لب ہلاون دا ناں وفا ہے۔ اور توجہ کرنی ہے کہ اٹیاں ساویں کوئی لین آوے، اٹیاں ساویں کوئی لین آوے، وکے نہیں اینوں، ایہہ ساڈی غلط فہمی ہے۔ اٹیاں ساویں کوئی لین آوے یا بادشاہ کوئی خرید لے، تاں ہتھ زلیخا چوں وانگ یوسف دے ہتھ چھڈاون دا ناں وفا ہے۔ ہتھ زلیخا چوں وانگ یوسف دے ہتھ چھڈاون دا ناں وفا ہے۔ عاشق راہی صاحب، خدا جے خواب وچ اولاد منگے، تعبیر دے وچ ذبیح لٹا کے۔ خدا جے خواب وچ اولاد منگے، تعبیر دے وچ ذبیح لٹا کے، آئے اپنے ہتھیں گلے تے رکھ کے چھری چلاون دا ناں وفا ہے۔ اپنے ہتھیں گلے تے رکھ کے چھری چلاون دا ناں وفا ہے، چھری چلاون دا ناں وفا ہے۔ اور عشق ویکھنا کہ تپدے تھل تے زمانہ سٹے یا سینے اتے چا بھار دیوے۔ تپدے تھل تے زمانہ سٹے یا سینے اتے چا بھار دیوے، بلال حبشی دے وانگوں آقا دی نحت چاون دا ناں وفا ہے۔ بلال حبشی دے وانگوں آقا دی نحت چاون دا ناں وفا ہے۔ اور اس توں اگلی گل دسن لگاں جی، سن لویوے جو سوہنے آقا دا دند مبارک کوئی زخمی ہویا ہے۔ سن لویوے جو سوہنے آقا دا دند مبارک کوئی زخمی ہویا ہے، اویس قرنی دے وانگ بتری نوں بھن وکھاون دا ناں وفا ہے۔ اویس قرنی دے وانگ بتری نوں بھن وکھاون دا ناں وفا ہے۔ اور ایہہ دنیا داری دا ہک اصول ہے، کوئی سر they very نوں نہیں چھڈیندا۔ ایہہ دنیا داری دا ہک اصول ہے، کوئی سر they very نوں نہیں چھڈیندا۔ اپنے قاتل نوں جام شربت دے بھر پیواون دا ناں وفا ہے۔ اپنے قاتل نوں جام شربت دے بھر پیواون دا ناں وفا ہے۔ اور سارے دوست توجہ کرنی اس ہک شعر واسطے جی کہ تریہہ وی ہووے تے لبھے پانی، بھلا کوئی منہ توں پچھاں ہٹیندا ہے؟ تریہہ وی ہووے تے لبھے پانی، بھلا کوئی منہ توں پچھاں ہٹیندا ہے؟ آئے خشک ہوٹھاں دے نال دریا توں ہٹ کے آون دا ناں وفا ہے۔ آئے خشک ہوٹھاں دے نال دریا توں۔ تریہہ وی ہووے تے لبھے پانی، بھلا کوئی منہ توں پچھاں ہٹیندا ہے؟ آئے خشک ہوٹھاں دے نال دریا توں ہٹ کے آون دا ناں وفا ہے۔ آئے خشک ہوٹھاں دے نال دریا توں ہٹ کے آون دا ناں وفا ہے۔ اور ہن ساریاں وفاواں نوں جناب یکجا کر کے ہک شعر پیش کرن لگا۔ خشک ہوٹھاں دے نال دریا توں ہٹ کے آون دا ناں وفا ہے۔ اور کمر زمانے تے سوچ پھیری۔ کسے دوست کول ہووے تاں بھائی اجازت ہے، مثال پیش کر سکدا ہے۔ کمر زمانے تے سوچ پھیری، نہ اس توں ودھ کے مثال لدھی۔ حسین آقا دا نیزے اتے قرات سناون دا ناں وفا۔ حسین آقا دا نیزے اتے، حسین آقا دا نیزے اتے قرات سناون دا ناں وفا ہے۔ اور جس ہستی دا ذکر کر رہیا، اس ہستی دا خلق وکھاونا ہے جی، کہ نہیں صرف میرا جہاں دے دل دا سکون، راحت تے چین بندا ہے۔ نہیں صرف میرا جہاں دے دل دا سکون، راحت تے چین بندا ہے۔ ہاں، جیندے مکھڑے دی لاٹ وچوں فلک تے قاب قوسین بندا ہے۔ ایہہ معرفت تے خدا دا پردہ اے۔ جے دو محمد اکٹھے کریے، نبی دی سیرت، علی دی صورت جداں ملائیے، حسین بن۔ ایہہ معرفت تے خدا دا پردہ اے۔ جے دو محمد اکٹھے کریے، نبی دی سیرت، علی دی صورت جداں ملائیے، حسین بن۔ اور اس توں اگلی منزل پیش کر دینا کہ نہیں صرف اپنا جہان دے دل دا سکون، راحت تے چین ڈٹھا اے۔ نہیں صرف اپنا جہان دے دل دا سکون، راحت تے چین ڈٹھا اے، میں اپنے اللہ دا نور ڈٹھا اے، فلک تے قابا قوسین ڈٹھا اے۔ وکھا رہے ہیں جی، تے مبالغہ آرائی وی ویکھنی اے جی۔ فلک تے قابا قوسین ڈٹھا اے۔ ہاں، اج وی صبح قمر محمد مصطفیٰ دی زیارت ہوئی اے۔ ہاں، اج وی صبح قمر محمد مصطفیٰ دی زیارت ہوئی اے۔ قرآن سارے دے وچ حسین اے، قرآن پڑھیا اے، حسین ڈٹھا اے۔ قرآن سارے دے وچ حسین اے، قرآن سارے دے وچ حسین اے، قرآن پڑھیا اے، حسین ڈٹھا اے۔ اور شعر سننا اے کہ شعور ہستی کی آگہی میں ایمان بن کر حسین بولے۔ گفتار ویکھنی اے جی۔ شعور ہستی کی آگہی میں ایمان بن کر حسین بولے، زمیں پہ رہ کر زمیں نہیں آسمان بن کر حسین بولے۔ نہ کوئی سمجھے تو کیا کروں میں، قمر ابھی تک گرت ہے جاری، صحرائے کربل کا ذرہ ذرہ قرآن بن کر حسین بولے۔ صحرائے کربل کا ذرہ ذرہ قرآن بن کر حسین بولے۔ اور میری ایہہ ڈیوٹی پوری ہو گئی تے دوئی ڈیوٹی شروع ہو گئی۔ اج دا المیہ پیش کرن لگا۔ سارے دوست ویکھن کہ غریباں دے لہو دا سدا جام پیندن۔ میری ہر سیاسی مداری توں توبہ، جیہڑے خون ریزی دا پئے درس دیندن۔ منبر دے قاری قہاری توں توبہ، جیہڑے گھر دے وچ نہیں دو ویلے دی روٹی، او حاکم سنیتے ہی اسے گھر دے وچوں۔ کسے بکھ توں لختے جگر ویچ چھوڑن، سڑے حاکماں بکھ بیماری توں توبہ۔ اور بھائی کاوش تمیمی صاحب جناب دی موجودگی تنقید کروں ہاں تے اپنی ذات تے کروں ہاں کہ سچجا وی ہووے تے شاعر وی ہووے تے ہر تھاں شراباں دی محفل جماوے، او وت آ سٹیجاں تے نعتاں سناوے، اجے بے ضمیرے لکھاری۔ یار سچجا وی ہووے، کدوں اساں اپنے آپ نوں تبدیل کرنا اے کہ سچجا وی ہووے تے شاعر وی ہووے تے ہر تھاں شراباں دی محفل جماوے، او وت آ سٹیجاں تے نعتاں سناوے، اجے بے ضمیرے لکھاری توں توبہ۔ اور کوئی عام گل نہیں، نہ گل عام سمجھو، جیہڑا بہہ کے منصف دی کرسی تے وکے۔ کوئی عام گل نہیں، کوئی عام گل نہیں، نہ گل عام سمجھو، جیہڑا بہہ کے منصف دی کرسی تے وکے، اوہدا ناں دلالاں دے وچ آ لکھیوے، او منصف کچجے بازاری توں توبہ۔ او منصف کچجے بازاری توں توبہ۔ اور جیہڑا ماں دی سدھراں نوں بازار ویچے، جیہڑا ماں دے اتھرو سدا ساڑ ٹردا اے۔ ہن شعر یاد آ گیا کہ جیہدی ذات دے بارے جدن کدائیں گل کراں تاں ٹھردا ہاں اے، اسے سر میرے تے ہر ویلے کیتی قمر جہان دی چھاں اے۔ او ہکو اک ذات یا وکھری وکھری یا وت مشترکہ ناں اے۔ مینوں ماں دے روپ وچ رب دسدا اے یا رب دے روپ وچ ماں اے۔ مینوں ماں دے روپ وچ رب دسدا اے یا رب دے روپ وچ ماں اے۔ اور جیہڑے میرے نکے نکے بھرا بیٹھے نیں، انہاں نوں اک شعر گل سمجھاؤں ہاں، اک درس دیؤں ہاں۔ اور اسی اج جتنے وی اتھے میرے بزرگ تشریف فرما نیں، گیم کھیڈی ہوئے نیں۔ جنہاں ایہہ گیم کھیڈی ہوئی ہووے، او اک واری تاڑیاں مار چھڈیا ہے کہ یسو، پنجو، ہار، کبوتر، ڈولی ایہدی تھاں۔ یسو، پنجو، ہار، کبوتر۔ پرانے، ایڈی قیمتی گل تے نہ اتھے کسے نہ سنائی ہوسی۔ یسو، پنجو، ہار، کبوتر، ڈولی ایہدی تھاں، انگلیاں تے ماں یاد کرائے پنج تن پاک دے ناں۔ انگلیاں تے ماں یاد کرائے یسوع پنجو ہار کبوتر ڈولی ایہدی تھاں۔ انگلیاں تے ماں یاد کرائے پنج تن پاک دے ناں۔ دل دے ویہڑیوں جد وی اٹھے، اٹھے ایہہ آواز، رب ویکھن تے دل بن جاوے، ویکھ لوی وے ماں۔ آخری شعر اس ایمان دا تے اگوں نواں سٹیپ۔ کہ سناں جدن دعا تاں رو پوناں، تھاں تھاں تے ماں پیو یاد آوندا اے۔ داد واسطے نہیں، دعا واسطے شعر پیش کر رہیا کہ سناں جدن دعا تاں رو پوناں، تھاں تھاں تے ماں پیو یاد آوندا اے۔ جداں لوکی عزت مآب لکھیندن میرے ناں تے ماں پیو یاد آوندا اے۔ اور منظر کشی ویکھنی اے کہ خادم خاموش صاحب، جداں شام دے ویلے بال اپنا سویں ہاں تے ماں پیو یاد آوندا اے، ہتھیں لائے ہوئے اپنے بوٹیاں دی بہواں چھاں تے ماں پیو یاد آوندا۔ اور آخری شعر کہ تینوں، احمد یار قیس صاحب، تینوں چھوٹ اے پال انا اپنی، اسیں رعیت رکھانے ٹھیک آں۔ تینوں چھوٹ اے پال انا اپنی، اسیں رعیت رکھانے ٹھیک آں۔ جو تیری وسدی اکھ دی واسیوں وچ نسے کمر سوانے ٹھیک آں۔ اور نویں چاہ دے ڈھیر ملادیاں توں گئے وسر پرانے ٹھیک آں۔ آ تیری پھٹ دی بھیہ توں بچ ونجیے، اسیں چھنڈک دے دانے ٹھیک آں۔